پیو دا اماما ان چاہ کے آدیاں بیٹھیاں نے عید نیڑے آ گئی ہائے کوشش کریں کوئی بندہ خالی نہ بنے دل آ دے ملک ظفر ایک وین دردہ نال کرن چا او دے بعد نوا میرا عزیز پڑسی چا برآمدگی ہو وی سی اچھا میرا دین میری دنیا میرا رانما حسین اجا ماں دے دکھاں نوں ودیاں روندیاں ہن یا کوفے وچ پیو محمل دی مہار پکڑیے بچڑا پردہ ہٹائے بازار ہائے ہائے میں صدقے ونیا سامنے دیکھے کوفے دا چوکے سیدہ دے پیو کڑا دسیں دائی آج رش کوئی نہیں جو حکومت میری ہے ہائے الحمدللہ ملک ظہور جنا پیو اشارہ کیتا جو سامنے ویکھ پدو رہی تھی دیا ہنجو لڑ پئی بے اولاد بینو آ دیے بابے نو آکھ بازار حسن نو دسے حسین نو دسے المال نو دسے میں دھیا بی بی آ دیے مینو میرا حسن جیوے میرا حسین جیوے مامل دی مہار پکڑ کے رو نہیں کھڑا زیادہ کھڑا تو آئی کیتیاں کار مار نہ کیتے کار سیادہ دے ہو دے آر دی مان پھر آوا دے آئے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بہت بڑی روحانیت ہے ہاں دیاں نوں کھڑا دے بھراواں نوں دعائیں کیتیاں کرو مار نہ کیتے کرو ہائے دعائیں ضرور کریں بھراواں نوں مار نہ کوئی کرے میں نہیں چاہتا جو جنازہ مولا دا انتظار چے دیر ہو جاوے حاجی صاحب جڑا بندہ اس لیے بیٹھ کے منٹی تے بیٹھا رہندا ہے اج دا وار باکر کتوی رات ہے اج چھپی دی رات ہے ترائے راتی ہور گزر رہی ہیں عید پئی آندی ہے میں ڈھیر سفر چرانا میں اکھی نال ویکھایا اج تائیں مولا گواہی دے میں کہیں اڈے چ ڈٹھے تے ڈھیر رش ٹرین دا سفر تے ڈھیر رش ہر پیو گھر ولیاں دے کوئی دھیاں واسطے کوئی شے لئی آندے مولا گوائے جتنا کوئی کرایہ منگ دے پیو چپ کر کے دے چھڑے دے جو میں دھیاں نوان مل سا قسمت علی دیاں دھیاں دی عید نیڑے آئی آدیاں بابا او تیریاں شایاں بسم اللہ کراں الحمدللہ الحمدللہ بھلا ہوئے میں نہیں چاہندا
جو اتنی دیر انتظار ہووے اے جڑا چند چڑھے جائیں دی آج چھپی دی رہا زوار باکر اے چڑھے اے تے علی دی اولاد کٹھی ہوئی ہے بھائی جان اگر پوترا کھیا جو سہری میرے کول کرے سی تدھیاں کھنا افتاری سادے کول دہاڑے بیٹھی امڈے دیاں قرآن دی قسم علی بادشاہ دی ایک دھیئے جڑی بے اولادے دیوار دے نال بیٹھی رو رو گیا دیا میرا اللہ آج پوتر لایا دیتا تا ایک دھی جڑے جڑی آکھیا نانا میری ماں غریب ہے ہائے الحمدللہ اللہ بھائی تعالیٰ بھلا کرے ساڑی ماں غریب ہے غربت دا لفظ پیو سنائے تے بات علی جی پیو دید سر تے ہاتھ رکھے دے نر نکار پیو واد جی دیا دھیاں نہیں رو دی سیادہ دے وادا پیا کرے نا انی دی رات افطاری بھی تیرے کو سہری بھی تیرے کو میرے بزرگی بے تھوڑے جے ساتھ دے سولالا الحمدللہ افطاری بھی کیتی اس زوار باکر سہری بھی کیتی اس ایک جملہ ہے جڑا میں پڑھنا چاہنا ساری رات آسمان دے پاسے دے دو دے کہیں کہیں لے تاریاں دو لے دے کہیں کہیں لے چند دو دے دے رات دھمڑ لگی ہے علی دیاں جو لڑ پئی ہے فرمایا رات گوار ہوئے میں تنوں دھم دیا نہیں تھے تے میں نوں ستیا نہیں دیکھے چاچا سہری کر کے ٹرن لگے بزرگی نے پڑھ دیا یا بطخ دامن پکڑے زوار باکر مولا گوائے پیچھا موڑ کے دیکھا تا دھی دروازے نال روندی کھڑی ہے گالے چپائیں با گیا دا بچڑا رو دی کیوں میں آدھی ہے بابا لے جاتا سارے آدھا ہی کو جی ہے حسان دعا کے میں بھی جینیا حسین دعا کے میں بھی جینیا اوہ آج حسین اذان چلے دا سیادہ دا پھر آدھی نے تو سڑ سے اوہ آج بابے دی چھکڑی اذان آئے الحمدللہ الحمدللہ اتنے جملے میں صرف تیری آنکھ واسطے پڑھیں جو تیری ہاں جا آ جاوے زوار منتظر تو گھر وے کھایا ہے جس گھر چلی دیاں دیاں رہ دیاں تو اکھی نال وے کھایا ہے ایڈا با پردہ گھر اتھے وان کے پتہ لگ دے جو سورج حیاء جڑے زوار بیٹھے ہو میری گواہی دے سو زوار منتظر پیو ٹرن لگ گئے پچھا نکھا سا دھی روندی کھڑی آئی سر تے ہتھ رکھ کے دے بچڑا تھوڑی دیر لگنی آئی میں نو مسجد تک میں ہنے اذان وان دے سا لگی وان ونی بھین دے حجرے اس نو رلا کے مسجد دیوار نال آب اس نو آت پیو دی چھکڑی ادانے او آج بابے دا لہجا پکا لے مطا خطبہ دے وڑا آئے میں صدقے ونیا بھائی لالا ایک بام چپڑا نوہ تسا چپڑا ہے ایک واری میں رولے کھیچا مولا گوایا پڑھنا لے انہیں پڑھ دیں
تے مورخ اینے لکھ دے این سُتا ہویا ائی لوگ تپڑ دین ٹھوکر لیکن ایڈا مظلوم علی قاتل کول تسلی نال بیٹھا روندا ہی بیٹھا تے آدا بیٹھا میریاں شاہی ویکھن آئیاں قرآن دی قسم ہنجو لڑ پئیاں تسلی نال قاتل نوں بیٹھا دے آ دل دا مقصد پورا کر گئے اتے کر نہیں خوف زیادے وہ میں جاندا ہاں تو آیا ہے میری کرن یتیم اولاد اولاد وہ میں جاندا ہاں تو کرن آیا ہے میری کرن یتیم رو سکنا ہے تسینے تے حق چمارے علی دی اندھیاں راضی ہوئے کول بیٹھا ہے تے قاتل اشارہ بیٹھا کرے دے تے رو رو کے بیٹھا دے تے کو اے گل پہلے او دس چھوڑا اے ان دس تور اساڈے وہ جیڑا ویچ سجدے دے قتل کرے اساں اوں کو گوٹھ نہیں سیادہ دا جڑا سجدے چ مارے اساں مظلوم اے اساں کوٹھ نہیں